مسلک دیت شان آیا کاری اسماعیل جوان آیا بینیا بین عابد صاحب نے گجڑائے جنہ ڈیرا بغیرہ دے وچ لایا بلبل قرآن بادی شریف بیان شیر رابی حضرت مولانا قاری محمد بینیا بین عابد صاحب تشریف لیا چکے نے دعا کرو اللہ تعالیٰ قاری صاحب دے علم اندر عمر اندر برکت فرمائے اچھی کہہ دے کہ ریگل چوک وچ دھما پئیاں سونے اللہ دے قرآن دیا ریگل چوک وچ دھما پئیاں سونے اللہ دے قرآن دیا ریگل چوک وچ دھما پئیاں سونے اللہ دے قرآن دیا کہتے محترم نے محفل لائیاں سونے نبی جی دے فرمان دیا آج سارا علاقہ آیا ہے رحمت دا بادل چھایا ہے اللہ نے کرم کھمایا ہے سانو مسلک سچا اتھایا ہے آج اللہ ایتے ہو رہی نے آج اللہ ایتے ہو رہی نے سونے مکی مدنی دی شان دیا ریگل چوک وچ دھما پئیاں سونے اللہ دے قرآن دیا میرے مسلک دیت شان آیا کاری اسماعیل جوان آیا میرے مسلک دیت شان آیا کاری اسماعیل جوان آیا بینیا بین عابد صاحب نے گجڑائے جنہ ڈیرا بغیرہ دے وچ لایا میرے مسلک دیت شان آیا کاری اسماعیل جوان آیا دنیا بین عابد صاحب نے گجڑائے جنہ ڈیرا بغیرہ دے وچ لایا مولانا عبدالماسد شیخ پوری صاحب کیا باتاں نے انتظام دیا ریگل چوک وچ دھما پئیاں سونے اللہ دے قرآن دیا ایتے احسان نے کیمرہ لایا ہے سارے مجمع اتے چھایا ہے ایتے احسان نے کیمرہ لایا ہے سارے مجمع اتے چھایا ہے یوٹیوب تے یزدانی اسلامک لکھو ایتے اپنا چینل بڑھایا ہے ایتے احسان نے کیمرہ لایا ہے سارے مجمع اتے چھایا ہے یوٹیوب تے یزدانی اسلامک لکھو ایتے اپنا چینل بڑھایا ہے بھائی پیارے احسان